میں تواڈے نال مخاطب ہوں. نمی نمی شادی ہوئی نے 15-20 دیہاڑے گزرے تے داڑھی منا کے اتنے پھٹکڑی مال کے تو کریم مال کے بیوی کو پوچھے بیٹھا ہم کیسے لگ رہے ہیں؟ کوئی کو کر مالی ڈھیر سے آنی ہے اسے کہ بہت چھوڑ چکر ہوتا تو سانسا پہنا لگ دیا. آئے ہاتھ جوڑی بیٹھا تے جھولی ہڈی بیٹھا شکل تے نبی دے غلام علی تے حسین دے غلام علی بنا چا ذکر حسین کرنا ہی تے شکل تے حسین دے غلام علی کم از کم ہوگی. سبحان اللہ شہدہ مگا ٹرسا میں کسی نال مخاطب نہیں تیر نال مخاطب ہاں. مرن تو بعد جو تیرا جنازہ پڑھاوے بھاویں سیدی پڑھاوے تے آخر بھائی کفن کھولو زیارت کراؤ تے وچ آلو چھلیا پہ بڑھڑیا کو حیا کر مرن جو گا بوتھا دا بڑا. حضور دی غلامی ہے. سبحان اللہ. تو شیران دے شائق ہوندے میں ایک شعر ہی پڑھا چا شعر بھی اہل علم دی نظر کراں تو صرف سبحان اللہ کھیا. سوار دوش نبی کو حسین کہتے سکون قلب علی کو حسین کہتے قدم قدم پہ کیا قدم قدم پہ کیا قربان شہزادوں کو شہادتوں کے سخی کو حسین. اللہ حضور دے ہر غلام نو نمازی بناوے. میں تواڈے نال مخاطب ہوں. ہر مجمع پڑھنا حدیثاں اوے سچیاں لذت نرالی جسلے پڑھو حدیث دی لذت نرالی پول سرات دے تو بندے ہی لگ دے پئے حسین مولوی بھی لگ دے پئے حسین. اللہ فرماسی واقفوہم روک لو انہاں انہم مسئولون یقیناً انہاں دے کول سوال ہونے اگو فرشتے آکسن بے نیاز جو ہویوں مولوی کیڈا اوکھا کم دا ہویا پول دے آدھے چپڑے ہیں ہن پول تے کھلار کے پچھوں ہیں. اللہ فرماسی ان ولایت علی ایس ملا کول پچھو میرے علی نو ولی مندہ کہ نہیں مندہ. علی نو ولی مندہ تا لگن دیو نیتا تلے جہنم میں دھکا دیو پول سراتو پار کرے جدے دل چالے نبی دی محبت موجود. میرے کو تو پوچھو تو بھاویں ناراض ہو تو بھاویں راضی جس درود وچ نبی دی آل دا نا نہ آوے نہ قسم خدا دی درود ہی لنڈ ہے. چشتی کتھے لکھے ہے میں کہ حدیث پاک ہے لمبر میں اپنا رسی بیٹھا. سرکار فرمایا لا تسلو علی صلاۃ البتیرہ. فرمایا میرے اتے ناقص درود نہ پڑے آئے بتیرہ درود نہ پڑے آئے لنڈا درود نہ پڑے آئے. سنیا درود ہی لنڈا ہوندا ہے. فرمایا میرا نا آوے میری آل دا نا نہ آوے لنڈا اسی یزیدی ملا دا درود ہی لنڈا ہی سنی دا درود ہی کامل. مولی جی جے طرف ہی تو یزید دی طرف کرنی ہے تو درود کامل پاڑ کی میں سگنا ہے. اچھا یزید کتا مرے یا کی میں پڑھے لکھے تو مطالعہ کر لیں جاٹ موڑ ودے ہوندے بھائی او جی اتنا جو انہاں ظلم کیتا حضور دی آل تے انہاں دے نال کے بنی. نبی پاک علیہ السلام فرمایا حرمت الجنت علی من ظلم اہل بیتی. شیخ الحدیث صاحب حدیثاں پڑھ لیاں کرو. حضور فرمایا جس میری آل تے ظلم کیتا ہے اللہ ادھتے جنت حرام کر چھوڑی. اشتد غضب اللہ علی من آذانی فی اطراتی. سرکار فرمایا جڑا میری آل دے بارے چ مینوں تکلیف دے سی رب دی پکڑ وچ ضرور آسی. لے لوسی ملا آیا نہیں بتا رب دی پکڑ وچ گرجاں چھوڑ گئی نہیں یہ وقت بھی ودا مینوں حکومت دیو میں پہلو ہوں. تو سمجھ نہیں آنی تو سبحان اللہ اکبر. یدی جواد اچھی رزق چ برکت عمر چ برکت صحت چ برکت ایمان. ملا جی عبد الملک بن مروان دے دور وچ یہ ساری حکومت امام زین العابدین پاک دے قدماں چ اگلے رکھی. فرمایا سانو لوڑ ہی کوئی نہیں ہے دی
علامے بن پے نہیں سبحان اللہ چاکھو میں تواڈے نال مخاطب ہاں سنیاں دا پیر حضرت خواجہ میرا حسن زنجانی علیہ رحمت داتا حضور دا پیر بھائی آپ دے کول ایک مجتہد لگایا کون ہوتے ہو مجتہد ہوں کیا کرتے ہو شان اہل بیت سناتا ہوں فرمایا اچھا سا گئی موڑا سانو سنا او زکر سنیاں دے پیرا شان حسین پاک دی کے سننا ہے جس قبر حسین پاک جلوہ گر ہیں او دے ارد گرد 40 میل تک جتنے مردے گناہگار مسلمان پے نہیں قبر جنت دیاں ٹکساں لئی پے آپ فرمایا کلیجہ ٹھارے آئی موڑ سنا اس اکر صحیح حسین پاک دے مزار پر انوار دا صدقہ 40 میل تک چاروں طرف سارے مسلمان مردے گناہگار بخشے پے نہیں سنیاں دے پیر آکھیا مجتہد سے مرکہ ساڑی بھی پچا ونیو تو سنا پیر کی آنا ہے فرمایا جے پاک حسین مزار جلوہ گاروں کے 40 میل چاروں طرف مردے بخشوا سکتا ہے کہ خیال حسین دا نانا رلے سمن آلے صدیق عمر نو نہیں